زندہ ہے آج تک یہ کرامت فاروق کی جان لو ہی جنت میں جائے گا فاروق کی جان لو ہی جنت میں جائے گا جس کو ملے گی یارو اجازت فاروق کی جان لو ہی جنت میں جائے گا جس کو ملے گی یارو اجازت حسین کی ہر دور میں رہے گی حکومت ہر دور میں رہے گی حکومت حسین کی ہر شخص کو پڑے گی ضرورت اللہ تعالیٰ دی حمد و ثنا آقا کل مولا کل ختم رسول تاجدار کائنات شبی اسرا دے دولہ حامین دے کنڈنا والے یاسین دے یاسینی والے آقا مدینے والے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذاتی مبارکات بے حد و بے پناہ درود و سلام دا نظرانے عقیدت پیش کرو مقار احباب سی مقار جڑی آیا کریمہ تلاوت کرن کا شرف حاصل کیتا ہے خالق کائنات نے لارائے کلام مقدس کے اندر ارشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ رب نے فرمایا خبردار جڑے رب دے رستے دے اندر مارے جاندے نے انہاں نوں مردہ نہ کہو بلکہ وہ زندہ نے وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بل احیاء ولکن لا تشعرون رب نے فرمایا وہ زندہ نے تسی انہاں دی زندگی نو سمجھ نہیں سکدے مالک کائنات نے کلام مقدس کے اندر دو تین جگہ دے اوپر شہیدہ کا ذکر کیتا ہے تے نال یہ بھی دسیا ہے کہ وہ بندے زندہ نے میں کہ یا اللہ یہ کیویں ہو سکتا ہے کہ بازو کٹے جان بندہ پھر زندہ کرنا کا مسئلہ ہو جائے بندہ پھر زندہ نک کٹیا جائے بندہ پھر زندہ آنکھ کٹی جائے بندہ پھر زندہ عذاب وکھرے وکھرے ہو جائے بندہ پھر زندہ میں کہ مولا سمجھ نہیں ہوتی منا منہ مٹی دے تھلے چلا گیا بندہ پھر زندہ رب نے فرمایا بل احیاء ولکن لا تشعرون اصل تے پہلے کہہ دیتا کہ انہوں نے زندگی سمجھ آنی کوئی نہیں تو انہوں نے زندگی سمجھ آنی کوئی نہیں میں کہ یاد آؤ کہ نہیں آپ نے فرمایا ایک ماں دے پیٹ دے اندر 9 مہینے بچے نو رکھی دا ہے نہ کوئی باری نہ کوئی تھان نہ کوئی ویکھن واسطے نہ کوئی ہور گل بات اوتھے غذا بھی ملی جا رہی ہے اوتھے جناب وہ ساہ بھی نہیں جا رہی ہے پرورش بھی پائی جا رہی ہے 9 ماہ تو بعد دنیا بدل گئی آپ نے فرمایا کہ اوتھے زندہ رکھ سکنا ہے تے زمین کے اندر بھی زندہ رکھ سکنا اے مالک دیاں قدرتاں نے میں چھوٹی جی مثال دین لگا موقع دی مناسبت دے نال اج کل ہر گھر دے اندر شاہ جی فریج موجود ہے فریج ہر گھر دے اندر موجود ہے نا کنے بنائی ہے رب نے فریج کنے بنائی ہے رب نے آپ بنائی ہے انسان نے بنائی ہے نا فریج کنے بنائی ہے انسان نے انسان کنے بنایا رب نے رب نے انسان کو بنایا عقل دیتی اس انسان نے اپنی عقل استعمال کر کے ایک فریج بنائی جس کے اندر تسی اپنی چیزاں فریز کرتے ہو گھر دیا چیزاں رکھتے ہو سبزی دودھ وغیرہ یا دیگر معاملات روزمرہ کی چیزاں رکھتے ہو کہ اگر فریج میں چیز پئی ہوئے باپ کہتا ہے بیٹا یہ چیز خراب نہیں ہوئے گی ماں کہتی ہے بیٹا چیز خراب نہیں ہوئے گی کیوں فریج کا ٹیمپریچر ٹھیک ہے فریج خراب نہیں کرنے دیتی چیزاں کو اس تو اوپر چلے جائیے سارے کھانے بنائے نے اور کے اندر لاشاں رکھی دیاں نے میتاں ڈیڈ باڈیاں رکھی دیاں نے تے کئی سال پیو پئیاں رہندیاں نے کئی ماہ بھی پئیاں رہندیاں نے کئی ہفتے پئیاں رہندیاں نے کئی دن پئیاں رہندیاں نے وہ خراب نہیں ہوندیاں فریج بنائی گئے نے
انسان نے تے جڑی چیز انسان نے بنائی ہے وہ دے اندر جڑی چیز رکھی جائے وہ خراب نہیں ہوتی. جیڑی چیز فریج میں رکھی جائے خراب نہیں ہوتی. میں کہ چلیا ہلے بھی نہیں پتہ چلیا جیڑی چیز رب بناوے انسان کو بنایا رب نے تے انسان نے اپنی عقل دے نال فریج بنائی ایسی چیز بنا دیتی جہدے وچ رکھی ہوئی چیز کئی سال خراب نہیں ہو سکتی. پھر رب دی قدرت دا اندازہ کیویں لگایا جا سکتا ہے کہ جے رب زندہ کرے پاویں مٹی دے تھلے چلا جاوے رب کیویں اونوں خراب ہو دے گا. فریج میں رکھی چیز خراب نہیں ہو سکتی تے بنائی انسان نے تے جس مالک نے کائنات کو بنایا ہے جڑی چیز اونے اپنی قدرت دے نال رکھی ہوے چاہے زمین دے اندر ہوے تے چاہے زمین تو باہر ہوے جنی دیر تک رب نہ چاہے انہوں کچھ بھی نہیں ہو سکتا. سبحان اللہ انہوں کچھ نہیں ہو سکتا کچھ. حضرت سیدنا حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ عنہ کئی باری گل سنائی ہے لیکن موقع کی مناسبت کے نال گل تازہ ہو جائے. آپ تے ایک اور صحابی سی انہوں دی قبور دے اندر مزارہ دے اندر پانی آ گیا دریائے دجلہ دا پانی آ گیا. آپ اوتھے کسے دی خواب کے اندر آ کے آکھیا کہ بھئی ساڈیاں جڑے مزار نے اودے وچ دریائے دجلہ دا پانی آ گیا تے ساڈے مزاراں نوں تبدیل کیتا جائے. روزنامہ مشرق روزنامہ امروز یہ دو اخبار سن جڑے پاکستان دے وچ چلدے سن انہاں دے وچ یہ خبر شائع ہوئی ہے. یہ کتابی گل نہیں ہے دنیا نے دیکھی ہے اخباراں دے اندر گل چھپی ہے. حضرت حذیفہ بن یمان کے ایک اور صحابی وہ بندے نے کہا شاید میرا وہم ہوئے گا شاید میرا خیال ہوئے گا انہیں سنی انسنی کر دیتی. دوسری مرتبہ پھر خواب کے اندر آئے پھر سنی کر دیتی. تیسری مرتبہ جو خواب کے اندر آئے نا تو سختی نہ ڈانٹی ابھی تیرے کو اسی پہلے بھی ملے اور تو پہلے بھی ملے کہ ساری مزار کے اندر پانی آ گیا تو تو ساری گل کیوں نہیں سنتا سارے قبور تبدیل کیتے مزار تبدیل کیتے جان گے. جو اینی گل ہوئی کہ حج کا موسم نہیں سی ہلے تو بندے نے مفتی اعظم دے نال سعودی عرب جا کے گل کی بھی اس طرح گل بات ہے تو انہوں نے آخیا بھی اگر گل یہ ہے گل سچی ہے کہ حج کا جب موسم آئے گا اعلان حج سے کر دیں گے کہ فلاں فلاں تاریخ کو صحابہ کے مزار تبدیل کیتے جان گے جن نے زیارت کرنی ہوگی فلاں تاریخ کو اتنے پہنچ جایا جائے. 1400 کئی سال ہو گئے زمین کے اندر دفن کیتے ہیں اعلان ہو گیا. جدو اعلان ہوا نا لوگ دڑا دڑ اتنے چلے گئے. جدو مٹی ہٹائی گئی سٹریچر رکھا گیا انگریز سائنسدان اتنے موجود نے انگریز ڈاکٹر اتنے موجود نے مسلمان موجود نے شیخ القرآن موجود نے علماء فضلاء مفتیان عظام اتنے موجود نے علماء فضلاء قاریہ عظام اور متقی پرہیزگار سارے اتنے موجود نے. تے کہتے جدو مزار مبارک کھولیا گیا نا سٹریچر اگے کیتا تے کسے نو آپ دے جسدے مبارک نو ہاتھ لاؤن دی ضرورت نہ ہوئی وہ جس نے مبارک آپ دا خود بخود سٹریچر دے اوپر آ گیا. حضرت حذیفہ بن یمان کا جسم مبارک اسٹریچر کے اوپر آ گیا. جدو جسم اسٹریچر کے اوپر آیا نا ایک انگریز ڈاکٹر کے سائنسدان اگے بڑھے انہیں کہا کہ اس بندے کی میت ہو جائے ڈیتھ ہو جائے فوت ہو جائے نا بندہ 5 تو 6 گھنٹے وہ اکھاں سلامت رہندیاں نے اس تو بعد اکھاں دا نور ختم ہو جاتا ہے. وہ بندہ سوچتا ہے کہ وہ بندہ اگے بڑھے انہیں کہ دیکھا تو صحیح بندہ سلامت بھی ہے کہ نہیں. انہیں آپ کے جسم مبارک کے ہاتھ رکھیا انگل رکھی. جدو انسان زندہ ہوئے نا وہ ہاتھ جسم تے انگل رکھی جائے نا نپی جائے تو خون ہٹ جاتا ہے اتوں خون اتوں ہٹ جاتا ہے. تو جدو چکی جائے وہ پھر آہستہ آہستہ واپس آ جاتا ہے. ایک ڈاکٹر کے بدے انہیں انگل رکھی نپی انہیں دیکھا انہیں کہا کہ معاملہ زندہ والا سارا ہو رہا ہے جتنا زندہ انسان کے نام ہوتا ہے اسی طرح ہو رہا ہے. وہ ڈاکٹر کے بدیا جڑا اکھاں والا ڈاکٹر سی کہ ویکھے تو صحیح اکھاں دا نور بھی ہے کہ نہیں ہے. انہیں آپ کی پتری مبارک چکی اکھ کھولی نور کی راٹ تے پئی وہ بے ہوش ہو گیا. تھوڑی دیر کے بعد ہوش آیا کہنے لگا تہاڈا مفتی اعظم کتھے. کہنے لگا ہویا کی ہے کہنے لگا انہوں آنکھوں میں کلمہ پڑھا کے مسلمان کر دے کلمہ پڑھا کے مسلمان کر دے. انہیں آخیا تو ویکھیا کی ہے کہنے لگا ویکھنا کی ہے ساری سائنس کہندی ہے ساری ڈاکٹری یہ کہندی ہے جڑا بندہ فوت ہو جاتا ہے جڑا بندہ دنیا تو چلا جاتا ہے 6 گھنٹے تک اکھاں سلامت رہندیاں نے اس تو بعد نور ختم ہو جاتا ہے. 1400 کئی سال
تے شہادت کا جام نوش کیتا ہے. رب فرما رہے ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون. رب کہتے جڑے میرے رستے دے اندر مارے جاتے ہیں خبردار انہاں نو مردہ نہ کیا کہ بلکہ وہ کہیں نے زندہ ہے. تسی انہاں دی زندگی نو سمجھ ہے ایتھے میں عظمت مصطفیٰ دا ایک نقطہ شاہ جی بیان کرنا چھوڑا دیا. شہادت کا رتبہ کینوں ملتا ہے؟ جڑا بندہ ایمان والا ہوئے گا, جڑا بندہ ایمان والا ہوئے گا, جڑا بندہ ایمان والا ہوئے گا انہوں ملے گا شہادت کا رتبہ. انجھ کہہ لو جڑا بندہ کلمہ پڑھ کے مصطفیٰ کی غلامی کے اندر آئے گا, میرے آقا اسلام کا غلام بنے گا, پھر جناب وہ میدان جہاد کے اندر جائے گا, پھر اسے جا کے لڑے گا, لڑ کے جناب اپنے بازو کٹوائے گا, اپنے جناب جسم کٹوائے گا, گلا کٹوائے گا, کاروبار چھڑے گا, سارا کچھ چھڑ کے پھر قربان ہوئے گا. رب کہتا ہے جڑا میرے محبوب کی غلامی چاہ جائے تے غلامی چاہ کے میدان جہاد کے اندر جا کے جلوہ شہادت کے اندر جناب میرے رستے کے اوپر شہید ہو جائے, وہ زندہ ہے. تسی ان کی زندگی کو سمجھ نہیں سکتے. میں کیا پتہ چلیا جڑا مصطفیٰ دا ہوے غلام تے ہو جائے اسلام واسطے شہید, اسی انہاں دی زندگی کو سمجھ نہیں سکتے. ساڈی زندگی بالا ساڈی سمجھ تو بالا کرے اس غلام دی زندگی یارا سوچ جیدی وجہ تو مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے غلام دی زندگی سمجھ نہیں آ سکتی کہ اس مصطفیٰ دا غلام کیسے سمجھ آ جس غلام دا زندہ ہونا ساڈی سمجھ نہیں آ سکتا. اعلیٰ حضرت کی فرماتے ہیں تو زندہ ہے بندہ, تو زندہ ہے بندہ, تو زندہ ہے بندہ, تو زندہ ہے بندہ میری چشم عالم سے چھپ جانے والے. پتہ چلیا جی غلاماں دی زندگی سمجھ نہیں آ سکتی تو انہاں دی زندگی کیویں سمجھ آئے گی جنہاں نے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دا جناب جنہاں نے کلمہ پڑھیا ہے انہاں دی زندگی سمجھ نہیں آ سکتی. تو رہبر شریعت جڑا تاجدار کائنات ہوئے جنہاں دے واسطے کائنات کو بنایا گیا ہوئے انہاں دا مقام تے عظمت کیویں سمجھ آ سکتا ہے. حضرات محترم پر گل دور نکل جائے گی. جدوں میں عرض کرنا چاہ رہا کہ شہید زندہ نے اسی انہوں نے زندگی کو سمجھ نہیں سکتے. میدان کربلا جدو میرے آقا حسین کو شہید کر دیتا گیا تے کم و بیش ایک ماہ آپ کے لاش مبارک بے غور و کفن میدان کربلا کے اندر پے نے. جڑی اصل روایت ملتی ہے ایک روایتیں ملتی ہے کہ نال دی جڑی بستی قادسیہ سی انہوں نے جناب یا جڑی قریبی قبیلہ سی انہوں نے آقا حسین اور انہوں نے احباب کو جناب غسل دے کے کفن دے کے جس طرح بھی انہوں نے کیتا وہ لاشیں دفن کر دیتے گئے. لیکن جڑی صحیح روایت ہے وہ ملتی ہے کہ آپ نے لاشیں اسی طرح زمین تے پے رہے تے جدوں ایک مہینے بعد آئے تے اسی طرح سر انور دے وچوں جتنے سر انور سن 72 وہ بھی اسی طرح ترو تازہ سن, جڑے سر انور سی وہ بھی اسی طرح ترو تازہ سن. جدو شہید کر دیتا ادھر خوشی دے نغارے بج گئے, ادھر خوشی دے نغارے بج گئے. یزید یہ سمجھن لگ پے, یزیدی یہ سمجھن لگ پے کہ سانو فتح مل گئی ہے. لیکن ادھر شہادت کا رتبہ فائد ہو کے رب العالمین نے جڑے فتح دے نگارے زمین و آسمان تے بجائے رب نے دسیا لوگوں یہ نہ سمجھیا جے کہ جڑا بندہ زیادہ ہوئے گا جڑا زیادہ ہوئے گا انہوں بھی پتہ دیا گا فتح انہوں ملے گی جڑا میرے مصطفیٰ دے دین دا پرچم بلند کرے گا. پھر اتھوں اگلے دن قافلہ تیار کیتا گیا, اہل بیت کے اتحاد کے قافلے تیار کر کے. ایک روایت ہے کہ خولی نے, ایک روایت ہے کہ شمر بن ذوالجوشن نے, یعنی کہ اصل روایت ملتی ہے کہ خولی نے آپ کے سر مبارک کو نیزے کے اوپر رکھیا بلند کیتا. جھکانا چاہا تھا جس سر کو شام والوں نے, جھکانا چاہا تھا جس سر کو شام والوں نے, ارے قدرت خدا کی دیکھو اسی سر کو اٹھا کے چلے. قدرت خدا کی دیکھو اسی سر کو اٹھا کے چلے. بلکہ ایک شعر اور یاد آ گیا کہ رکھتی ہے انسان کے سینے میں اس طرح کربلا. آصف بھائی رکھتی ہے انسان کے سینے میں اس طرح کربلا کہ دل بھی دھڑکتا ہے 72 مرتبہ. امام الانبیاء تاجدار مدینہ, امام الانبیاء کا کلمہ پڑھنے والے توجہ فرمایا جائے. خولی نے امام الانبیاء میرے آقا علیہ الصلوۃ والسلام نے نواسے دا سر مبارک نیزے تے رکھیا ہے.
जदों नेजे ते रखिया है ते जनाब बुलंद करके जाना है पिया। जदों थोड़ी दूर चले ने पिछे हत्थां दे अंदर हथकड़ियां ने, पैरां दे अंदर बेड़ियां ने, गले दे अंदर तौक पा के हज़रत सैयदना इमाम ज़ैनुल आबिदीन आप नु ते आपके जनाब पर्दादार खातूनां नु जनाब पिछे पिछे चलदे ने पे। ऊठ दियां नंगियां जनाब पुश्तां दे ऊपर बिठाया है। शिमर कहन लगा एक रवायत दे वेखो कहन लगा ऐ इमाम ज़ैनुल आबिदीन तू अपने बापे नु रोंदा क्यों नहीं, बापे नु पिटदा क्यों नहीं। हज़रत इमाम ज़ैनुल आबिदीन ने बड़े कमाल दे जो इरशाद फरमाए, शादी तवज्जो करे आके हज़रत इमाम ज़ैनुल आबिदीन ने फरमाया, आपने फरमाया ओ खौली ओ शिमर लैला बेईमानो तेनू की पता होवे मैं रोवा क्यों ना, तेनू की पता होवे मैं पिटदा क्यों नहीं। आख्या क्यों नहीं रोंदे, फरमाया रोंदा ते हो जेदा कोई मरिया होवे, रोंदा ते हो जेदा कोई हरिया होवे, रोंदा ते हो जेदा कोई मोया होवे। ना मेरा बाबा हरिया है ना मेरा बाबा मोया है। आख्या दलील की है, फरमाया शिमर तेनू हले तक भी पता नहीं चलिया मेरा बाबा मेरे दे ऊपर कुरान की आयतां पे पढ़दा है, मेरा बाबा कुरान दी आयतां पे पढ़दा है। इत्थे रुक के मैं एक गल करना जावां, इत्थे रुक के मैं एक गल करना जावां। इमामुल अंबिया मेरे आका अलैहिस्सलाम दी बारगाह के अंदर मेरे आका हुसैन को पता सी मैं शहीद हो जावांगा, आपको पता सी मेरा कलमा शहीद हो जाएगा, आपको पता सी जनाब मेरा काफिर लुटिया जाएगा, लेकिन इस्लाम की जनाब आन रह जाएगी, इस्लाम की शान बाकी रह जाएगी। आपने बयान नहीं किया, मैं इत्थे छोटी जी मिसाल दे के बयान करदा जे मेरे आका हुसैन इमामुल अंबिया दी बारगाह च फरमा देते, अर्ज कर देंदे मेरे आका दुआ फरमा के मुसीबत टाल सकते सी। जे तवज्जो करिया जे मेरे आका नु कितने को प्यारे ने आका हुसैन, मैं मिसाल दे के समझा देवां। हजरत अबू ज़र गफारी रज़ियल्लाहु ताला अन्हु हजरत बिलाल पाक दा आपस के अंदर झगड़ा हो गया है, आपस के अंदर चपकश पैदा हो गई, आपस के अंदर जनाब नाराजगी पैदा हो गई, आपस के अंदर जनाब बोल बलार हो गया। जदों हजरत बिलाल पाक के हजरत अबू ज़र गफारी की आपस के अंदर चपकश हो गई, जनाब हजरत अबू ज़र गफारी ने गुस्से के अंदर आके हजरत बिलाल पाक को आख्या ओ काले रंग वालिया, ओए काले रंग वालिया। जदों इन्ना जुमला आख्या बिलाल ने आख्या अबू ज़र गफारी ने मारा खादियां ने इस्लाम दे वास्ते, मैं उमैया दे जनाब मारा खादियां ने इस्लाम दे वास्ते, मैं भोलियां दे ऊपर तब जनाब लेटियां इस्लाम दे वास्ते, मैं जनाब मारा खादियां ने इस्लाम दे वास्ते, मैं तकलीफां चलदियां ने इस्लाम दे वास्ते, तो मेरा दिल तोड़िया है। हजरत बिलाल पाक इमामुल अंबिया दी बारगाह में चले गए, जाके अर्ज कीता या रसूल अल्लाह युकरियुका सलाम, आका सलाम होवे। मेरे आका फरमाया बिलाल के दर आए हो। अर्ज कीता हजूर बिलाल पाक अर्ज करता है अबू ज़र गफारी ने मेरा दिल तोड़िया है, मैनू काले रंग वाला आखिया है। आका मैं कितनियां कुर्बानियां इस्लाम दे वास्ते दित्तियां ने, मैं कितनियां कुर्बानियां इस्लाम दे वास्ते दित्तियां ने। इमामुल अंबिया फरमाया बिलाओ हजरत अबू ज़र गफारी नु। मेरे आका ने फरमाया अबू ज़र गफारी अर्ज कीता हजूर हुक्म होवे। फरमाया तेनू पता नहीं बिलाल ने कितनियां तकलीफां चलियां ने, तेनू पता नहीं बिलाल ने कितनियां मुसीबतां चलियां ने, बिलाल ने अपने वजूद के ऊपर कितनियां जनाब तकलीफां बर्दाश्त कीतियां ने, लेकिन तुहाडे विचों हल्ले भी जहलियत वालियां गल्लां खत्म नहीं होईयां। तेनू पता है ना जिहने बिलाल नू नाराज कीता उन्हें मैं मुस्तफा नू नाराज कर लिया है, ते जिहने नबी नू नाराज कर लिया है उन्हें रब नू नाराज कर लिया है। बल्कि कहने वाले आखिया भी रिश्तेदार नाराज हो जान गुजारा हो सकता है, यार नाराज हो जान गुजारा हो सकता है। इत्थे आके खड़ी दी रूह तरफी आपने फरमाया जग दे रुसिया मेरा कुछ भी नहीं जाना, आते रुस जाए आलम ऐसा मार देना महबूब दा रुसना जिथे चुगदा आलम सारा। जी इमामुल अंबिया मेरे आका हजरत बिलाल पाक को नाराज नहीं देख सकते, बिलाल को तकलीफ के अंदर नहीं देख सकते, तो फिर एक किवें हो सकता सी मेरे आका हुसैन इमामुल अंबिया की बारगाह चत कर देते और बिलाल पाक दी मेरे आका करीम अलैहिस्सलाम दे गुलामां दे अंदर की मुकाम है। दोस्तान मोहतरम थानू पता ना कितनियां मारा खादियां ने, लेकिन हबश से रहने वाला मोटे मोटे होठा वाला काले रंग वाला जे वो नाराज हो जाए मेरे आका बेचैन हो जाते हैं। जे मेरे आका हुसैन ने आख्या हुंदा या रसूल अल्लाह मुसीबत टाल देवो, एक नाम मुसीबत टाल देवो, एक किवें हो सकदा सी आका दुआ फरमाओ रब टाल ना कोई ना, लेकिन
لیکن چونکہ مقدر ایسی بات اس طرح سے برحد و دوستان محترم قافلہ چلتا جا رہا ہے، قافلہ چلتا جا رہا ہے، ابن زیاد کے دربار کے وچ پہنچنا ہے، ابن زیاد کے دربار کے اندر قافلہ پہنچیا نہیں، دارالامارت کے اندر پہنچے، رات کا ٹائم ہے، دروازہ بند ہو چکی ہے، جتھے ابن زیاد اپنا جناب عدالت لا کے بیٹھتا ہے، جتھے فیصلے کرتا ہے، اور جناب دروازہ بند ہو چکی ہے، خولی کا گھر بھی قریب ہے، خولی نے جناب قافلے نے جناب قافلہ روکیا اپنے گھر کے کول، کہنے لگا بھی تسی ایتھے رکو، میں جناب اپنے گھر کے اندر آرام کراں گا، صبح نوں سرے حسین لے کے میں تہاڈی عبادت ایتھے پیش ہو جاواں گا، قافلے دے نال شامل ہو جاواں گا۔ خولی اپنے گھر چلا گیا، حضرت آقا حسین دا سرے مبارک کپڑے دے اندر لپیٹ کے انہیں تندور دے اندر رکھ دیتا ہے۔ بی بی نے آکھیا خولی کدھر آئے ہیں؟ آکھیا میں ایک باغی دا سر کرم کر کے آئے، حکومت دا باغی سی۔ بی بی جناب ہن توجہ کرے آجے، بی بی نے آکھیا ہو سکتا ہے کسے باغی دا سر کرم کر کے آیا ہوئے، انہیں روٹی کھانے تے لیٹ گیا، لیکن ادھی رات دا ویلا ہو جا، خولی دی بی بی اٹھی، انہیں کی دیکھیا جناب تندور دے اندر نور دیاں لاٹاں پہ نکل رہیاں نے، نور دیاں شعاعاں پہ نکل رہیاں نے، نور دی جناب بکائے نور بنے ہیں، وہ تندور دے قریب گئی تے کی دیکھیا چار بیبیاں انہوں نظر آئیاں نے، ایک پاسے محب اہل بیت خامد ویکھیا جاوے کڈی جناب لعنت دا توق اپنے گلے دے اندر پا لیا ہے، تے بیوی محب اہل بیت جدوں قریب گئی تے کی دیکھیا چار بیبیاں موجود نے، بیبیاں دے وچوں پوچھیا گیا تسی کون ہو؟ آکھیا میں فاطمہ الزہرا۔ ایک بیبی بول کے کہنے لگی میرا نام خدیجہ الکبریٰ ہے، دوسری بیبی کہنے لگی میرا نام آسیہ ہے، تیسری بیبی کہنے لگی میرا نام مریم ہے۔ آکھیا آئینہ کے در ہو؟ کہنے لگے رات جناب اس تندور دے اندر میرے خامد نے میرے آقا مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے نواسے دا سر مبارک شہید کر کے رکھیا ہے۔ خولی دی بیوی نے چیخ ماری جناب، چیخ مار کے جدوں تندور دے قریب گئی ہے، سر انور کٹیا، ویکھیا میرے آقا حسین دیاں زلفاں سواریاں نے، چہرے مبارک تو گند صاف کر کے خولی نوں جگا کے کہنے لگی وے لعنتیا دنیا کیا خدیا تینوں پتہ نہیں تو میرے گھروں کی لکو رہی ہے، اینو آکھیا باغی ہے، حالانکہ باغی نہیں، اسی انہاں نوں کوفے دی سرزمین دے اوپر علی مرتضیٰ شیر خدا دے نال چڑھدیاں ہویاں ویکھیا ہے۔ حسینیت زندہ باد، حسینیت زندہ باد۔ آقا حسین کو چاہدیاں ویکھیا ہے، پھر جناب اپنی بارگاہ چند کر دیے یا اللہ میرا تے گناہ کوئی نہیں، میرا تے قصور کوئی نہیں، ہاتھ پھینکا بھی دے وچوں آواز آئی بی بی تیرا کوئی گناہ نہیں، تو تے آقا حسین دی محب ہے، تیرا کوئی گناہ نہیں۔ پھر طریقہ والے لکھتے نے بی بی باہر نکل کے کہنے لگی ظالمہ تیرا تے میرا کوئی رشتہ نہیں، تیرا تے میرا کوئی لنک نہیں، جدوں انسان مرتد ہو جائے پھر نکاح دے وچوں ختم ہو جاتا ہے، کتاب والی تاریخ خاموش ہو گئی، بی بی گھروں باہر نکلی پھر دا پتہ کوئی نہیں چلیا کہ تمو گئی ہے جناب یہ محب اہل بیت نے پھر کے چلدیاں چلدیاں پھر جناب کی ہویا میرے آقا حسین رضی اللہ تعالیٰ عنہ، میرے آقا حسین کا قافلہ چلتا جا رہا ہے، اگے جناب بلد الحران آ گیا، ایک شہر کا نام ہے بلد الحران آ گیا ہے، وہ تھے کہ یحییٰ نامی یحییٰ حرانی جناب رہندا ہے، یحییٰ حرانی ایک یہودی رہندا ہے، اپنی چھت دے اوپر قرآن کی تلاوت پیا کرتا ہے، قرآن کی تلاوت کر پیا جدوں میرے آقا حسین کا قافلہ اوتھے پہنچیا ہے، میرے آقا حسین تلاوت پہ کرتے رہے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین، جدوں سورہ یاسین دیاں تلاوتاں میرے آقا حسین نے سرے مبارک دے وچوں بلند ہوئیاں، اور یحییٰ حرانی کہنے لگا ہلے یہودی یہ کلمہ پڑھ کے مسلمان نہیں ہویا، کہنے لگا کیدی ضرورت ہے میرے گھر دے کول رب دے قرآن دی تلاوت کرے، اودیاں بیویاں بھی کول بیٹھ کے کہنے لگیاں نے یحییٰ تسی ایتھے ٹھہرو نظر آؤ، میں پتہ کر کے آؤں ہوں کون بندہ ضرورت رکھدا ہے ساڈے گھر دے کول تلاوت پیا کردا ہے، قرآن دی تلاوت تے ساڈے گھر دے کول کیدی ایڈی ضرورت ہے، جدوں بی بی تھلے آئی ہے عجب معاملہ ویکھیا، ایک کوئی سارے نے دے اوپر بلند تے قرآن دیاں آیتاں دی تلاوت سنی جا